قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ہر قسم دی حمد و ثنا ہر تعریف کبریائی بڑائی وڈیائی فخر تکبر دے لائق صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے اور درود و سلام آقائے دو جہان سب نبیاں دے سلطان پیغمبر زمان سرور کون و مکان ساری کائنات دے امام امام اعظم قائد اعظم اعلی حضرت حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے سامعین و سامعات حاضرین و حاضرات میں تو ہاڑے سامنے قرآن مقدس دا 26واں پارہ سورہ حجرات دی 12 نمبر آیت تلاوت کی تھی ہے اور آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر
جس موضوع تے، جس عنوان تے، جس ٹاپک تے گفتگو کرنے دا ارادہ رکھنا، وہ موضوع ہے سوچیں ہوں تو ایسی کہ مثبت سوچ، پازیٹیو سوچ دے فوائد کی نے، منفی نیگیٹو سوچ دے نقصانات کی نے۔ بندہ اگر اپنی زندگی نو خوشگوار بنانا چاہے، خوبصورت اور آسانی والی اگر زندگی بنانا چاہتا ہے، وہ بندہ اپنی سوچ ٹھیک کر لوے۔ کئی لوگ سمجھتے ہیں کہ اصل بات تے قول دیئے، عمل دیئے، سوچ دا اندے بچ کیے، حالانکہ اے بات غلط ہے۔ سوچ دا بہت بڑا کردار ہے، اور سوچ بندے دی ٹھیک ہوئے پھر بندہ گناہاں کولوں بھی بچ جاندا ہے، برے اعمال تو بھی بچ جاندا ہے۔ اور اگر بندے دی سوچ ہمیشہ نیگیٹو رہے، الٹ سوچ سوچدا رہے، اور سوچ سوچ کے بندہ ایک دن اوندے تے عمل کر لیندہ ہے، پھر گناہ دا مرتکب ہو جاتا ہے۔ زانی پہلے دن شروع تو ہی زنا نہیں کر لیندہ، ڈاکو چور ابتدا تو ہی ڈاکہ نہیں مارتا، چوری نہیں کرتا۔ اسی طرح کوئی بھی گناہگار شروع تو ڈاکو چور زانی نہیں بن جاندہ، بلکہ وہ سوچتا ہے، ایک پلاننگ بناندہ ہے، پلان کر کے پھر اوندے تے سوچدا ہے، اینج کرانگا، فلاں کرانگا، اے ہوئے گا، پھر جا کے وہ ڈاکہ ماردا ہے، چوری کردا ہے، اور زنا دے اسباب پہلے پیدا ہوندے نے، زنا بعد چ ہوندا ہے۔ اور اسی طرح ہی ہر بندہ ماں دے پیٹ چو عالم دین نہیں بن کے آندا، کوئی ڈاکٹر بندا ہے، کوئی انجینئر بندا ہے، کوئی ماسٹر بندا ہے۔ اونا دے والدین دی سوچ ہوندی ہے اپنی اولاد دے بارے، پھر ان دے مطابق وہ محنت کر دینے، کوشش کر دینے، آخر پھر اپنی کوشش دے مطابق، اپنی سوچ دے مطابق وہ مقام پا لیندے نے، اپنے بچیاں نو اس مقام تے اللہ دی توفیق نہ لے جاندے نے۔ تیسرا بندہ جویں دی سوچ رکھے گا اوہو جائی مقام پائے گا۔
آؤ رب ذوالجلال دا قرآن سورۃ الحجرات دی 12 نمبر آیت جیڑی میں تواڈے سامنے پہلے پڑھی ہے، اللہ تعالیٰ نے ایتھے مومناں نو مخاطب کر کے آرڈر کی دیتا ہے، حکم کی دیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا۔ فرمایا ایمان والےو بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ، اجتنبوا بچ جاؤ، کثیرا من الظن زیادہ گمان تو، ان بعض الظن اثم بے شک بعد گمان گناہ ہوندے نے، بعد سوچاں گناہ ہوندیاں نے، ولا تجسسوا تے کسے دی ٹو وچ نہ رہیا کرو، تجسس نہ کریا کرو، جسوسیاں نہ کریا کرو، ولا یغتب بعضکم بعضا اور ایک دوجے دی چگلی نہ کریا کرو، غیبت نہ کریا کرو۔ اے سورہ حجرات 26 پارہ ہے، رب ذوالجلال نے ایتھے مومناں نو مخاطب کر کے فرمایا ہے اے مومنو اپنی سوچاں ٹھیک کر لو، اپنے گمان ٹھیک کر لو، اپنے وہم و گمان ٹھیک کر لو۔ اگر تواڈے گمان غلط ہو گئے تے تواڈے اعمال بھی غلط ہو جان گے، تے جدوں تواڈے اعمال غلط ہو گئے تواڈا رزلٹ تے تواڈا نتیجہ بھی غلط ہو جائے گا۔ جدوں تواڈا نتیجہ رزلٹ غلط آ گیا پھر جہنم دے بالن بن جاؤ گے۔ اجتنبو ایمان والےو بچ جاؤ، اجتنبو کثیرا من الظن بچ جاؤ زیادہ گمان تو۔ تے کئی لوکاں دا کام ہی یہ ہوندا ہے، بلکہ اس چیز دے سپیشلسٹ ہوندے نے، اوندے کیڑے کڑنے نے، اوندے کڑنے نے، لوکاں دیاں خامیاں لبنیاں۔ کئیاں دی نیت یہ ہوندی ہے، خامی ہر ایک جندی ہے، کل ابن آدم خطاء، ہر آدم دا بچہ گناہگار ہے، خطا کار ہے، لیکن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بہترین بندہ اوے جڑا لوکاں دیاں نیکیاں ویکھے، لوکاں دیاں چھائیاں ویکھے تے اپنیاں خامیاں ویکھے۔ تے اسی کی کرنے ہیں دے الٹ، اسی لوکاں دیاں خامیاں لبنی ہیں، اپنیاں تعریفاں کرنی ہیں، پاویں جھوٹیاں ہی کری جائیے ہیں۔ اللہ فرماتے نے اجتنبو کثیرا من الظن، او لوگو زیادہ گمانا تو بچ جاؤ، زیادہ سوچاں تو بچ جاؤ۔ بعض سوچاں بعض گمان جڑے گناہ ہوندے نے، اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو کسے دے بارے اچھا گمان رکھنا ہے مومن دی صفت ہے، اچھی سوچ رکھنا، اچھا گمان رکھنا چاہیے۔ عمل دیکھو ان دے اچھا پہلو تلاش کرو، تے اسی کی کرنا ہے، اسی پہلے ان دے عیب لبنے۔
لیکن میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مومنہ دی صفتیں وے، مومنہ دی نشانی وے، مومنہ دی علامت وے، وہ کسی دے بارے حسن زن رکھ دینے، اچھا گمان رکھ دینے، یار نہیں تو غلط سوچنا بھی ہے، شاید ان دی نیت اے ہوئے، شاید وہ اللہ دی رضا واسطے غم کردہ بھی ہوئے، شاید ان دے اندر کوئی ہمدردی ہوئے، کوئی پیار ہوئے، کوئی محبت ہوئے، اللہ اللہ اللہ، اور پاویں ان دے اندر ہمدردی نہیں ہے، نیکی نہیں ہے، تیرے اچھے گمان دی وجہ تو رب نے تینوں اچھے ہاتھ لے کر دیتا ہے، اور تسی دے اپنا نامہ مال خراب نہ کرو۔ اجتنبوا کثیرا من الظن، گمانا تو بچو، زیادہ سوچاں تو بچو، اگر سوچنی ہے تو اچھی سوچنی ہے۔ جب تک بندہ اپنی پازیٹیو مثبت سوچ نہیں بنا لیندہ، رب کعبہ دی قسمیں کامیابی نہیں ہو سکتا۔ اگر اچھی زندگی بسر کرنا چاہتے ہو، اگر اپنی زندگی اندر خوشیاں دیکھنا چاہتے ہو، سکون دیکھنا چاہتے ہو، اپنی زندگی محبت پیار نال گزارنا چاہتے ہو، عظمت والی مقام والی شان والی گزارنا چاہتے ہو، اپنی سوچ سدھی کر لو، اپنی سوچ پازیٹیو بناؤ، مثبت بناؤ۔ بخاری شریف دی حدیث قدسی، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رب ذوالجلال فرماندے نے، حدیث قدسی کی ہے، اللہ فرماندے نے میں اپنے بندے دے گمان دے نال چلنا ہوں، میرے بارے جی ہو جیو سوچ رکھ ہے، میرے بارے جی ہو جیو گمان کردہ وے، ان دے مطابق ہی میں چلنا وا۔ اللہ اللہ اللہ، اگر یہ بندہ میوسیاں دا جاوے، اگر نہ شکریاں چا آ جاوے، اگر رب دی رحمت کو لو اس طرح دے گمان کر کے، گندے گمان کر کے دور ہو جائے، پھر رب دا قرآن سن لو، یہ بھی چھبیاں پا رہے ہیں۔ اس تو پچھلی سورت سورۃ الفتح اور سورہ فتح دی 6 نمبر آئے تھے، اللہ فرماندے نے وَيُعَذِّبَ الْمُنَافِقِينَ والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم، اللہ کی فرما رہے نے اللہ عذاب کرے منافق مرداں دے، منافق عورتاں دے، اللہ بیڑا غرق کرے انہاں دا، اللہ تباہ و برباد کرے منافقانوں، مردانوں، عورتانوں، اور مشرک مردانوں، مشرک عورتانوں، کس وجہ تو جڑے رب دے بارے گندا گمان رکھ دے نے، جڑے رب دے بارے بریاں سوچاں سوچ دے نے، اور جڑے رب دے بارے دنیاوی مثالاں دے دے نے، حالانکہ قرآن کے اندر لیسا کمثلہ شیء وہو السمیع البصیر، اور رب نال کوئی بھی مثال دیتی جا سکتی کیونکہ وہ خالق مالک رازق داتا ہے، باقی ساری ان دی مخلوق ہے۔ تیتھے کی ہے جی کوٹھے تے پوڑی تو بغیر بندہ چڑھ سکتا ہے، کسی افسر نو ملنا ہوئے، ڈی سی نو ملنا ہوئے، پہلے چوکیدار نو ملنا پہندا ہے، فلاں نو ملنا پہندا ہے، فلاں نو ملنا پہندا ہے، ڈائریکٹ تسی دنیا دے افسر نو نہیں مل سکتے تے معاذ اللہ رب نو کیویں ملو گے؟ ہائے ہائے ہائے، یہ تے رب دی قدرت دا انکار، یہ تے رب دی طاقت دا انکار،
اور میرے ویرو رب ذوالجلال کی فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ فرماندے نے میں تہاڈا رب ہاں، میرے کولوں سارے ہی منگو، چھوٹے بھی وڈے بھی امیر بھی غریب بھی کالے بھی گورے بھی نیک بھی بد بھی اپنے بھی برائے بھی۔ رب کی کہندا ہے ڈائریکٹ کندے کولوں منگو؟ تے رب دی قدرت دا انکار ہو گیا کہ رب وڈیاں وڈیاں دی سندا ہے، نیکاں دی سندا ہے، نبیاں ولیاں دی سندا ہے، عام دی نہیں سندا، گناہگاراں دی نہیں سندا۔ یہ تے رب دے قرآن دا انکار ہے۔ اللہ فرما رہے نے اللہ انہاں دا بیڑا غرق کرے، اللہ انہاں تے عذاب کرے، اللہ انہاں نو تباہ و برباد کرے کہ جڑے رب دے بارے گندی سوچ رکھ دے نے۔ اللہ فرمایا وعد لہم جہنم، ان واسطے رب نے جہنم تیار کر کے رکھی ہے۔ کس وجہ تو کہ رب دے بارے سوچ گندی رکھی، اور رب دے بارے گمان تے اچھا کر۔ کئی بندے کہندے نے میری قسمت خوشیاں کتے، کہندے نا منہ چترانی گالی چاہیے کر لے، اور ایڈی وڈی ذات اگے منگن دیا جو دل کرتا ہی مانگ، پر کوئی چنگا مانگ۔ ایک بندے نے دعا کی تھی ہے نا دنیا دے اللہ جننے مرضی عذاب دے لا، دنیا دے جنیاں مرضی تکلیفاں دے لا، آخر عذاباں تو بچا نہیں۔ ان دی ساری زندگی مصیبتاں گزری، لیکن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، اور دعا کیڑی کرنی چاہیے؟ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ دنیا بھی بہتر بنا دے، آخرت بھی بہتر بنا دے۔ اور رب دے خزانے چکا دیاں کمی ہیں، اور رب کو لا مانگ اچھے ذہن نال اچھی سوچ رکھ کے، جنہ مرضی منگلا رب دے دربار چ کوئی کمی نہیں، مایوسی نہیں، اتھا جواب نہیں۔ تیری سوچ چ فرق آ سکتا ہے، تیرے منگن چ فرق آ سکتا ہے، تیرے سوچن چ فرق آ سکتا ہے۔ رب نو عطا کرن لگے ہاں ذرا بھی دیر نہیں لگ دی۔ اللہ اللہ اللہ، اس واسطے اللہ رب ذوالجلال نے پورے قرآن اندر پازیٹیو بات، پورے اسلام اندر پہ اپنی سوچ جتنے مرضی لے جاؤ۔ دیکھو نا قرآن اندر اللہ نے کی فرمایا لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنثَيَيْنِ، کہ اللہ نے عورت تو ڈبل حصہ مرد دا رکھے ہے وراثت چ۔ اللہ یہ بھی کہہ سکتے سن کہ مرد تو ادھا حصہ عورت دا ہے، لیکن وہ لفظ نیگیٹو منفی سوچ نہیں، کی فرمایا عورت تو ڈبل حصہ رب نے مرد دا رکھے ہے۔ پورے قرآن اندر نبی پاک دے فرامین اندر کدے بھی تو انو نیگٹیو منفی سوچ نہیں ملے گی۔ اور بات ایک ہی ہے، ذہن جدھر مرضی لے جاؤ۔ میں ایک مثال دینا، پانی دا گلاس ادھا گلاس پہ ہے، جیڑا نیگٹیو سوچ والا کی کہے گا ادھا گلاس خالی ہے، پازیٹیو سوچ والا کی کہے گا ادھا گلاس بھریا ہے۔ گل تو ہوئی ہے،
لیکن سوچ اپنی اچھی رکھی. کسی دا ایک بازو کوئی نہیں، یہ نہیں کہنا تیرا ایک بازو کوئی نہیں کٹ گیا ہے، کہنا تیرا دوسرا بازو تے ٹھیک ہے، صحیح سلامت ہے. اور سوچ اپنی بدلو، سوچاں ٹھیک کر لو. مینوں ایک واقعہ یاد آیا نا، آج ہی میں ایک واقعہ پڑھ رہا سا. اللہ اکبر کبیرہ. ایک بندہ بھی افسر ہے، ریٹائر ہو گیا وے. اللہ اکبر کبیرہ. اور ریٹائر ہویا، اللہ دا کرنا ایسا ہویا، گھر بہ گیا. بیٹے دا ایکسیڈنٹ ہویا، گڈی تباہ ہو گئی. اور تھوڑے دنوں بعد اپنا بازو ٹوٹ گیا. ایک اور نقصان ہو گیا. ایک دن ان دی بیوی اپنے خامد کو جاندی ہے چاہ دین پانی دین، تے کہندا میری ڈائری لے آ. ڈائری تے لکھدا ہے میری زندگی دا بدترین سال اے سال ہے. ایک تے میں ریٹائر ہویا، نوکری ختم ہو گئی. ادھر ایک کوئی پتر ہوندا ایکسیڈنٹ ہویا، گڈی تباہ ہو گئی، انہوں بھی سٹاں لگ گئی، میرا بھی بازو ٹوٹ گیا. یہ سوچ دی گل ہے. کی لکھدا پیا انہیں صفحہ لکھے آئے، اے تحریر لکھی ہے میری زندگی دا بدترین سال ہے، منحوس سال ہے، گندہ ترین سال ہے. لیکن ان دی بیوی بڑی عقل مند سی. جدوں نے ڈائری پڑھی کہنی میرے سردار میرے آقا اگر اجازت ہوئے تے اگلا صفحہ تھوڑی ڈائری تے میں کچھ لکھ سک رہی ہوں. انہاں کہ کیوں نہیں، لکھ جو تیرا دل کردہ ہے، تو میری بیوی ہے. اللہ اکبر کبیرہ. انہیں لکھ دیتا میری زندگی دا بہترین سال اے سال ہے. میں جدوں دی اس گھر ویائی آئی ہوں، میرا خاوند نوکری تے جاندا سی، ملاقات گھٹ ہوندی سی، ٹائم گھٹ ملدا سی. کدی انہوں بوس دی فکر، کدی نوکری دی فکر، کدی دفتر دی فکر، کدی کوئی فکر. ریٹائر ہو گیا ہوں ٹائم تے واوا ملے گا، کٹھے بواں گے. سوچ دی گل ہے نا. تے نالے اگے لکھ دی یہ کی ہو گیا ہے، ایکسیڈنٹ ہوئے ہیں، گڈی تباہ ہو گئی، رب نے میرا بیٹا تے بچا دیتا ہے، میرے پتر دی جان تے بچ گئی نا، گڈیاں تے آندیاں ہی رہندیاں نے. اللہ اللہ اللہ. کی ہو گیا ہے، میرے خاوند دا بازو ٹوٹ گیا ہے، کوئی گل نہیں، رب نے جان تو بچا لیا ہے. جان تے بچ گئی ہے نا. اور لکھ داویں لکھ دیئے دی بیوی اللہ اللہ کہ میری زندگی دا بہترین سال اے سال ہے. ادھر بندہ کی لکھ دا پیا بدترین سال اے سال ہے. سوچ دی گل ہے نا. جدو بیوی نے اپنی مثبت سوچ، اپنی پازیٹیو سوچ دے مطابق لکھیا میں، اور بندہ بھی فوری رب دا شکر ادا کرن لگ پیندا ہے. اور لوگوں اپنی سوچاں پازیٹیو رکھو، اپنی سوچاں ٹھیک رکھو. اچھا کئی سمجھ دینے سوچ دا کی تعلق ہے، وہ فلانا بھی تے کردہ پیا، میں کر لانگا تے کی ہو چلا بے. فلانا انی دیر تو گناہ کری جا رہا، انہوں تے کچھ بھی نہیں ہویا، جب میں کر لانگا تے کی ہو چلا ہے. نا میرے ویرو، اپنا کدی یہ ذہن نہ بناؤ. حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے اے سوچ دیا 5 قسمہ بیان کی دیا ہے. ایک لکھے عربی اندر جنہوں کہنے نے حاجس، کدی خیال آیا کدی چلا گیا. بعض کا تہندے نے ایک خیال آیا تھوڑی دیر بعد وہ نکل گیا. اور کدی خاطرہ، بندے دی سوچ اس نوبت آ جاندی خاطرہ،
ایسے خیالات ایسا سوچاں جن تو خطرہ ہوندہ ہے کہ بندہ گناہ نہ کر پے. پھر بندہ خاطرہ ایہو جیاں سوچاں سوچدا حدیث النفس سے پہنچ جاندا ہے. دل دے اندر ہی گلاں کرنا پیندا ہے. انج کر لینا خیر ہے، فلانے نے انہیں کمالے نے کی ہو گیا سود ہے تو کچھ نہیں، خیر بائی توبہ کر لیں گے. فلانے ہے کام کیتا بڑا پیسہ کمایا، فلانے بڑی شہرت کمائی، کوئی گل نہیں، پھر دنیا تے چلتا ہے. دل دی اندر ہی اے گلاں کردا جا رہا ہے. حالانکہ بچنا چاہے بچ سکتا ہے گناہ تو. بندہ بچنا چاہے بچ سکتا ہے. نمبر 4 اللہ اکبر کبیرہ، الہم وہم اس ارادے تے پہنچ جاندہ ہے کہ میں فلاں گناہ کر لواں، فلاں کر لینا، فلاں کر لینا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ نیکی دا ارادہ کردہ ہے، سوچدا ہے مثبت سوچ، ہجے نے سوچ ہی سوچی ہے تے رب نے اندی نیکی ایک لکھ دیتی ہے. حالانکہ نیکی کیتی ہے دے نہیں، اچھی سوچ سوچی، رب دے فرشتیاں نے نیکی لکھ دیتی. اے نیکی دا ارادہ کیتا، سوچ سوچی تے جدو نیکی کر لیندہ رب ایک دی جگہ تے 10 لکھ دیندہ ہے. اور فرمایا جن نے برائی دا ارادہ کیتا اللہ لکھ دے نہیں. اے ہون بھی باز آ جائے، اے جب تک گناہ کردہ نہیں اللہ لکھدہ نہیں. اور 5ویں قسم العزم، ارادہ ہو رہے عزم ہو رہے. عزم پختہ ارادہ بھی کر لیا اور ان دی کوشش بھی جاری کر دیتی. کوشش بھی جاری، فلاں کام کرنا ہے میں عزم کر لے ہیں یار قرآن و حدیث کے خلاف نہیں تھی، بس میں کر لے، میں نیت کر لیے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے گندی سوچ دا عزم کر لیا، پختہ ارادہ کر لیا، ایک گناہ دا عزم کر لیا، پاویں نے گناہ نہیں کیتا اندہ گناہ لکھیا گیا. تسی کہو گے دلیل کی ہے؟ آؤ بخاری شریف، بخاری دی روایت، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے القاتل والمقتول کلاہما فی النار. اللہ دے نبی نے فرمایا قاتل مقتول دونوں جہنم اندر جان گے. صحابہ حیران، یا رسول اللہ قاتل تے جہنم جو جائے گا انہیں قتل کیتا ہے تے مقتول کیوں جائے گا؟ سوچیے آجے بہاری والے ہو، ایسے حدیث سے غور کرے آجے کہ بری سوچتا نقصان کی ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہیں قتل کیتا اور جڑا قتل ہویا دونوں دا پختہ ارادہ سی، اونوں مارن تے دلیا سی، اونوں مارن تے دلیا، جندہ دا لگیا او غالب آ گیا. باقی ارادہ تے دونوں دا پکا سی. وہ کہنا میں نہیں چھڑنا، وہ کہنا میں نہیں چھڑنا. جندہ دا لگیا جڑا غالب آ گیا
وہ تے قاتل بن گیا، لیکن جڑا مقتول ہے ارادے ہوندے بھی ٹھیک نہیں سن، کوشاں انہیں بھی بڑیاں کیتیاں نے، لیکن رب دی کرنی ایسی ہوئی اے مغلوب ہو گیا، غالب آ گیا وے، اس واسطے دونوں دا ٹھکانہ جہنم ہے۔ اتھو کنے مسئلے نکل دے نے، اسی کہنے ہیں میں انہوں بیست کرنا ہے، وہ کہنا میں انہوں کرنا ہے، وہ کہنا میں انہوں تھلے لانا ہے، وہ کہنا میں انہوں تھلے لانا ہے۔ شادیاں تے، غمیاں تے، خوشیاں تے، کاروبار اندر، دنیا دے معاملات اندر، ہے جی میری شریکے جو نک نہیں رہندی ہیں، فلاں کام اندر فلاں اندر فلاں آگے بڑھ جائے، میرا سارا اجڑ دے تو اجڑ دے۔ بری سوچ دی وجہ تو جہنمی بن گیا، حالانکہ قتل بھی ہوئے، جان بھی چلی گئی، جہنمی بھی بن گیا۔ کی وجہ ہے؟ سوچ نیگیٹیو ہے، سوچ منفی ہے، لہذا اپنی زندگی بہتر کرنا چاہتے ہو اپنی سوچاں درست کر لو۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جامع ترمذی دی روایت ہے، دنیا اندر 4 قسم دے لوگ نے، 4 قسم دے۔ فرمایا ایک بندہ ہوئے جنہوں رب نے علم بھی دیتا ہے، مال بھی دیتا ہے، اور وہ علم دے ذریعے بھی لوگاں نو نفع پہنچا رہے ہیں، اور مال دے ذریعے بھی لوگاں دا فائدہ کرتا پیا اللہ دی رستے اندر۔ وہ مال لٹا رہے ہیں مدرسیاں تے، مسجداں تے، یتیماں تے، بے سہاراں تے، غریباں تے، رشتہ داراں تے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وہ علم لوگاں نو پہنچا رہے ہیں، یہ نہیں کہ جمعہ تاں پڑھانا جینی تنخواہ ہوئی، تقریر تاں سنانی جینے پیسے ملے، نہیں، مقصد اللہ دی رضا ہے، جو ملے ہے، جو میری قسمت جو مل جانا ہے۔ اللہ اکبر، ڈیمانڈ دی نہیں، ڈیمانڈ ہی ہے، سوچ ہی ہے، میرا رب راضی ہو جائے، لوگ سیدھے رستے تے آ جائیں۔ علم دے ذریعے لوگاں نو فائدہ پہنچا رہا ہے، اور مال بھی نیک رستے تے خرچ کردہ پہ ہے۔ نبی پاک نے فرمایا جنت دے اعلیٰ مقام تے ہوئے گا، اعلیٰ مقام تے دوسری قسم دا بندہ ہوئے جنہوں رب نے علم عطا کیتا لیکن مال نہیں دیتا، علم دے ذریعے لوگاں نو فائدہ پہنچا رہے ہیں تے نال سوچ بتا کی سوچتا ہے، کاش رب منوں بھی مال دیندہ، میں بھی مسجد بنا دیندہ، میں بھی مدرسہ بنا دیندہ، میں انہاں یتیماں دے سر تے ہاتھ رکھ دا، میں بھی لاک ڈاؤن دے دن اندر غریباں نو لپ لپ کے انہاں تے خرچ کرتا، حالانکہ مال نہیں خرچ کیتا نہیں، سوچ اچھی سوچی، اس سوچ دی وجہ تو نبی پاک نے فرمایا ان دے نال یہ بھی جنت ہوئے گا۔ انہیں مال خرچ کیتا، اس وجہ تو جنت جالا مقام پا گیا، اور انہیں مال خرچ نہیں کیتا لیکن نیتیں کیتی ہے، سوچی ہے کاش میرے کل بھی انہا مال ہوندہ، میں بھی رب دی راہ اندر تیز آندھی طوفان دی طرح خرچ کردہ، ان دی سوچن دی وجہ تو، ان دی نیت دی وجہ تو رب ان دے نالی جنت اعلیٰ مقام عطا کر دیں دے۔ اور تیسری قسم دا بندہ ہو جنہوں رب نے مال دیتا لیکن علم نہیں دیتا، اور مال خرچ بڑا کردہ پہ لیکن پٹھے کماں تھے، خرچ بڑا کردہ پہ آئے، شہرت دی وجہ تو، مشہوری دی وجہ تو، لوکن میرا نام بن جائے، لوکن میری عزت بن جائے، اور رب دے دین واسے انہوں کو منگیے تے انہوں
सप सुंघ जाता है। वो कहते सी बड़े मकरूज हाँ, कारोबार नहीं चलते, कुछ नहीं है, लेकिन पुठे काम इलैक्शन आ जाए उथे कर्जे फड़ फड़ के भी खर्च करी जाएगा, और बच्चे की शादी ते करोड़ां रुपया फजूल खर्ची, किसी गरीब यतीम नूं देण दी वारी आ जाए उत्थे कुछ नहीं, कुर्बानी दी वारी आ जाए, मस्जिद मदरसे दी वारी आ जाए, दीने इस्लाम वास्ते रब दी राह वास्ते मंगीए उदों खामोश। तीसरा है बंदा जिन्हों रब ने इलम नहीं दिता, माल दिता वे, ये माल गलत जगह ते खर्च करता है, अल्लाह फरमाते ने जहन्नम च बदतरीन दा ठिकाना होएगा। और चौथा बंदा हो जिन्हों रब ने माल भी नहीं दिता, इलम भी नहीं दिता, ना माल है ना इलम है, ते सोचा कि सोचता पिया काश मैनू तकरीरां करने आंदे, मैं तो यह रेट रखना सी, मैं तो इन्ने पैसे लैने सन, मैं तो यह डिमांड करनी सी, काश मेरे को माल हुंदा मैं इनदे तो ज्यादा अपने पुत्र दे खर्च करदा और फजूल खर्ची करदा, पता लग जाता फलाने का ब्याह होया। कोई लोग पता लगन वास्ते साड़ी सारी जिंदगी एवं ही गुजर जाती, लोग क्या कहेंगे, जी नाम बन जाए। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, ना इन्हें माल खर्च किया, ना इन्हें इलम तो लोगों को फायदा पहुंचाया है, ना इलम खर्च किया वे। अल्लाह अकबर। एक गंदी सोच सोची, पुट्ठी सोच की वजह तो उसे बंदे दे नाल जहन्नम च बदतरीन ठिकाना होएगा। अल्लाह दसो सोच कितना माना रखती है। और आओ बुरी सोच की वजह तो बंदा रब दियां रहमतां तो महरूम हो जाता है। उठाओ नतियां 12 सूरतुल कलम। ओ बाग वाला वाकया तुसी सुनिया कई बारी, जिन्हां दा बाप अपने बाग दा माल लोगां दे खर्च करदा सी, अच्छी सोच सी, ते रब फल किवें लांदा सी, उन्होंने पानी भी नहीं सी लाना पैंदा, रब मीह पा के पूरा कर दिंदा सी। ते पुत्रा ने की सोचा, बाप फौत हो गया ना, साडा बाबा ते बेवकूफ सी ने जोड़िया की। अज भी कई औलादां कहंदियां बाबे ने बनाया की, एडा वड्डा बाग अगर ये जोड़ना चाहता किन्ने महल बन जाने सन। वो साडे चाचे ताया ने किन्ना जोड़ लिया है। कई लोग है ना इत्थे ही हसची लै लैके अपना बेड़ा गर्क कर देंदे ने। ये उन्हां गड्डी लै ली, असी उवें ही, ये उन्हां कोठी बना ली, और उन्हां दी एक दुकान तो 2 हो गई, 3 हो गई, 4 उत्थे हसची। मेरे वीरो इन्हां बच्चियां ने की बुरी सोच सोची है कि असी यतीमां नूं नहीं देना, गरीबां नूं नहीं देना, बल्कि रातों रात चुप चपीते सारा माल तोड़ के घर लैण। सुबह सरगी टाइम जावांगे, लोग सुते होणगे, असी बाग अंदर पहुंचे होवांगे, असी सारा माल सारा फल इकट्ठा कर लवांगे। अल्लाह अल्लाह अल्लाह। और इकट्ठा करके असी बड़ियां बड़ियां कोठियां ते बिल्डिंगां ते मालिक बन जावांगे। गंदी सोच सोची, बुरी सोच सोची, रब दा करना ऐसा होया है, इन्हां दे पहुंचण तो पहले ही रब ने सारा बाग तबाह कर दिता है। बाग सड़ गया, जल गया, और उत्थे जाके पहुंचते हैं असी किसी होर मुरब्बे आ गए हाँ, किसी होर जमीन ते आ गए हाँ। उन्हां चों इक कहंदा नहीं नहीं आए अपनी जमीन ते ही हाँ, साडियां नीयतां खराब होईयां, रब ने सब कुछ तबाह बर्बाद कर दिता।
ہاں میرے ویرو سوچاں ٹھیک کر لو، سوچ ہوئے تے ایسی سوچ ہوئے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی ہے انہیں مکان بنایا تے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا انہیں ایک روشن دان رکھیا. ترمذی شریف دی روایت. نبی پاک پوچھتے ہیں میرے صحابی ہے روشن دان کیوں رکھیا ہی؟ یا رسول اللہ ادھر ہوا آئے گی، ہوا دی کراسنگ ہوئے گی، ماحول ٹھیک رہے گا، حبس نہیں ہوئے گی. میرے نبی پاک فرماندے نے کاش تو اے کہندا ادھر اذان دی آواز آئے گی میرے کنہ چ پے گی میں مسیتے جاواں گا. اگر تیری یہ سوچ ہوندی جب تک یہ مکان رہنا سی تینوں ثواب ملتا ہی رہنا سی. سوچو ساڑیاں سوچاں کی میں دیا نے اللہ اللہ سوچو کیوں مکان بنانے ہیں، کیوں گڈی لینے ہیں، کیوں کاروبار کرنے ہیں، کس نیت تے کرنے ہیں اور کیویں کرنے ہیں. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بریاں سوچاں سوچن والا رب دیاں نعمتاں تو بھی محروم ہو جاندہ ہے. بریاں سوچاں سوچن والا اللہ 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 وہ سوچدا گناہ کر لیندہ ہے اور بندہ پھر ایک گناہاں دی وجہ تو جہنم دا بالن بن جاندہ ہے. اپنی سوچ اچھی رکھو تے خدا دی قسمیں میرا تے تجربہ ہے خواب کدی چھوٹے نہ ویکھو وڈے خواب دیکھو اور رب کو کھل کے منگو رب عطا کر دیندہ ہے. میں جدو قرآن حفظ کرن گیا سا مہد شریعہ وسنا کوٹ ادو لئیے ساڑی چوک آدم رہا سی انتہا دے سی غریب سا وہ وقت بھی یاد ہے حتیٰ کہ پیسے کوئی نہیں سی کرائے واسطے مدرسے جان واسطے. والد صاحب کہندے بیٹا گندم چک لیے ٹھیکے تے زمین حصے تے لئی ایک گندم بیچ کے پیسے پوسی آ جان کے تیرا بھائی تین چھڑائے گا. بہرحال میں سکول چو ہر کلاس چو فرسٹ پوزیشن لیندہ ہے اور ہر کلاس میں منیٹر ہوں سا اللہ دا فضل. لیکن مولانا منظور صاحب حافظہ اللہ تعالی انہاں دی تقریر سنی چوک آزم مبارک مسجد وہ بھی مسجد مبارک جتھے آج مولانا اکرم شہزاد صاحب خطیب نے اور میں تقریر سن کے گھر جا کے آکھے ابو جی میں سکول اور سکول دی کتاباں نو اگلا دینی. میرے والد صاحب ہون بھی گل سناندے نے کہندے نے میں حیران میں چھوٹا بالکل ہی للہ جا ہونا سا انہاں تیز چراغ نہیں سی. کہندے تو کرنا کی ہے تیرا تے انہاں بھی آسرا نہیں کہ مجھوں نے تو کھال تو پانی پہ آدھے میں تو صرف سکولے جانا ہے بس ہور کردہ تے کچھ بھی نہیں. میں کہ ابو جی میں قرآن حفظ کرنا ہے. اللہ میرے والد صاحب نے شکر ادا کیتا اللہ یہ میرے بچے دی کیسی سوچ ہے اچھا پترا دے رب کو منگے ہی رب عطا کر دوے گا. قصہ مختصر میں مہد شریعہ داخل ہو گیا قاری اسماعیل صاحب حافظہ اللہ جڑے ایک واری اتھے آئے سن جڑے میرے ہن شگرد لگ دینے ہو یعنی کہ انہیں جسامت بالکل چھوٹی دی اور ہجے بھی ماشاءاللہ اس طرح سماڑ نے تے میں ادوں 12 سال دا سا جدو حفظ کرن گیا. بہرحال اوتھے میں گیا کلاس داخلہ ہو گیا 2-4 دن کچھ نہ پوچھیا تیجے چوتھے دن بلایا قرآن جی پڑھے ہیں میں جی میں پڑھے ہوں پنڈا جی میں عورتوں پڑھان دیاں نے اور رزلٹ انٹریو دیتا تھے میں فیل ہو گیا کچھ بھی نہ آیا میں نے قیدے تے لاتا نورانی قیدے تے. بہرحال محنت جاری رہی ایک دن چنگا کٹاپا پھریا انہوں نے قیدے تے بھی نہیں چلتا پیا بڑی کٹ پئی. میں ایک شوجہ آباد دا لڑکا سی سان دوہاں نو کر دیتا قاری صاحب نے کہ نکل جاؤ دفعہ تھی ونجا تسا کیا نہیں پڑھ سکتے.
बहरहाल उन्हें तो बिस्तरा चुक्या तो घर नूं गया ते मैं जाके असर तो बाद बच्चे खेलते सन, मैं रब अगे रो रहा सा, या अल्लाह मैं घरों आया इत्थे मेरी ढोल ला दे, जे मैं पिछे चला गया मज्झां चारनी है, उत्थे जाके मज्झां नूं पट्ठे पावांगा, मैनूं स्कूले भी शायद ना भेजन। बहरहाल रब ने बहाना कैसा बनाया, मैं उत्थे बैठा बैठा ए तख्तियां जड़ियां होंदियां फट्टियां जिन्हां ते कुरान दी रखते हैं, मेरी लिखाई बड़ी सी खताती अंदर, मैं कारी साहब दा चाक नाल बड़ा प्यारा नाम लिखिया कारी इस्माइल जाहिद, उवें ही लिखिया रह गया। मगर तो बाद क्लास लगी, कारी साहब ने वेख्या ये किहड़े छूर लिखिया है, ये चंगी दी लिखाई किहदी है। मैं उत्थे दो जाहद सन, एक तुहाडे विहाड़ी है 82 ਚੱਕ ਦਾ ठींगी नार दे नाल परां, वो वड्डा जाहद सी, मैं छोटा जाहद सा। मैं कहा उस्ताद ये छोटे जाहद लिखे है, मैनू बुला के कहते ने मरे तू इन्ने जोगा है में, तेनू आंदी जांदी तो कुछ है नहीं, तो लिखाई तेरी बड़ी प्यारी है, मैनू यकीन नहीं आंदा, दोबारा लिख। मैं दोबारा लिखिया, उस्तादा ने रब वालों बहाना बनना सी, उन्हें कहा तू पढ़ना तो पता नहीं है कि नहीं, चल साडे इत्थे चार्ट लिख के लाया कर, इत्थे चार्ट लिख के लगाया कर, ऐतां लिख के तर्जमा लिख के खुश आमदीद अहलन व सहलन मरहबा यही लिख के लगाया कर। मैं रब अगे रो पे, अल्लाह रहन दा ते बहाना बना दिता ही। फिर मेहनत की, जेड़े मेरे पिंड दे मेरे शहर दे लोग जेड़े मुंडे मैनू टिचकरां करते सन, और साडे शहर नूं लाज ला दिती आ, तेनू आंदा जांदा कख नहीं। मेरी सोच अच्छी सी, नीयत अच्छी सी, रब ने फल ऐसा लाया, जेड़े मैनू गल्लां करते सन मैं उन्हां सारियां नूं क्रॉस कर गया वा। अल्लाह अल्लाह अल्लाह, उस क्लास दा एक मुंडे ने रिकॉर्ड तोड़िया सी, 1.5 पाओ सबक याद करदा हाफिज नदीम शहीद रहमतुल्लाह अलैह, उनका रिकॉर्ड अल्लाह दे फजल नाल मैं तोड़िया। मैं अद्धा पारा सबक याद करके रोजाना सुनाया करदा। 1 साल 5 महीनों च मैं कुरान हिफज कर लिया, और मेरे उस्ताद हर जगह ते मेरा वाकया सुनाया करते सन। है वो मुंडा जिन्हों रिजेक्ट कर दिता गया सी कि इन्हें किन्नू की आंदा है, कुछ भी नहीं आंदा, लेकिन नीयत अच्छी होए और रब को मंगिए, रब दे देता। मौलाना अब्दुल मन्नान वजीर आबादी रहमतुल्लाह अलैह बहुत बड़े मुहद्दिस गुजरे ने, अखां तो नबीने, हाय हाय। उन्हां दे बाप दे 9 पुत्र, एक कोई नबीना सी, नबीने नूं मदरसे भेजता, बाकियां नूं होर तालीम दिलाया। पाकिस्तान बनन तो पहले की गल है, तो जो मदरसे च गए उन्हें आख्या जी इत्थे दाखला बंद, जिन्नी को साडे कोल हैगी इंतजाम है, बच्चे पूरे हो गए ने, ना खाने का इंतजाम है, कुछ नहीं है। मौलाना अब्दुल मन्नान वजीर आबादी ने आख्या उस्ताद जी दाखला तुसी दे दो, खाना मैं नहीं मंगांगा, दाखला मैनू दे दो, खाना मैं नहीं मंगांगा। मैं रब कोलों कुरान मंगया है, मैं हदीस का इलम मंगया है, मैं आलम दीन बनना है। उन्हें कहा बेटा साढ़े कोल खाने का इंतजाम नहीं, किवें रहेगा। उस्ताद जी मेरा कोई गिला मेरा शिकवा नहीं होएगा, तुसी मैनू दाखला दे दो, बाकी इंतजामात मेरा रब कर देगा। उस्तादा ने दाखला दे दिता। मौलाना अब्दुल मन्नान वजीर आबादी रहमतुल्लाह अलैह जिन्ने बच्चे मदरसे पढ़ते सन सारियां कोल गए, रिक्वेस्ट की ओ वीरो अपने अपने खाने चो एक एक लुकमा मेरे वास्ते बचा दे आजे, एक एक लुकमा, मैं ज्यादा नहीं मंगदा, अपने खाने चो अपनी रोटी चो एक लुकमा मेरे वास्ते। और उन्होंने एक एक लुकमा दे खाने का इंतजाम हो गया। और अब्दुल मन्नान वजीर आबादी रहमतुल्लाह अलैह जमाने दे मुहद्दिस गुजरे ने, एडे वड्डे आलमे दीन अब्दुल मन्नान नूरपुरी दे उस्ताद, अल्लाह अल्लाह, और एडे वड्डे आलमे दीन बने।
اور جدوں انہاں دے باپ نے اللہ اکبر فوت ہو گئے اور رب نے مقام دیتا، انہاں نے خواب دیکھی عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ نے، باپ کہہ رہے پتر تیری وجہ تو رب نے مینوں جنت عطا کر دیتی ہے، اور کہہ رہے سن کاش مینوں دنیا تے پتہ چل جاندہ میں اپنے سارے پتر ہی حافظ قرآن عالم دین بنا دیندہ۔ سوچاں چنگیاں ہونیاں چاہی دی ہیں اور نجتاں ٹھیک ہونیاں چاہی دی ہیں۔ بخاری شریف دی پہلی حدیث انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نجتاں دے، نیت پیڑی ہوئے تے بندہ نیکی دا کام بھی کردہ ہوئے تے وہ بھی مبال بن جاتا ہے، وہ بھی عذاب بن جاتا ہے۔ کل فیس بک تک میں واقعہ ویکھیا اور خدا دی قسمیں ایمان تازہ ہو گیا۔ طاہرہ شہین ایڈوکیٹ ایک عورت لڑکی نوجوان، انہیں اپنا بیان دیتا ہے، شاید تسی بھی سنیا ہوئے کئیاں نے، میں گروپ اندر بھی سینڈ کیتا، وہ کہندی میں قرآن دا مطالعہ کیتا ہے، وکیل ہے، پڑھی لکھی ہے، اور مسنا و ثلاث و رباع سورہ نساء دی آیت پڑھی، اور صحابہ کرام دے واقعات اور صحابہ کرام دی شادیاں دے سارے معاملات پڑھے، وہ بیان کی دے رہی ہے حالانکہ کمواری ہے کہ میں کموارے نال نہیں، دجی شادی والے نال نہیں، تیجی والے نال نہیں، میں شادی اون دے نال کیتی جن دی چوتھی شادی سی۔ کہندی ایک پاسے میں معاشرہ ویکھ نہیں سا، لوگ میں نو کہندے تو کی کیتا ہے، اور بعض کا میرے دل چ بھی ایسی گل آندی سی میں پتہ نہیں کیڑا جرم کر بیٹھی ہوں، لیکن جدو میں نبی پاک دی حدیث پڑھنی سا، قرآن دا مطالعہ کرنی سا، میرے دل نو سکون ملدا سی، میری نیت ایسی کہ میں اے سنت زندہ کرنی ہے، اپنے معاشرے اندر اپنے معاشرے نو ترجیح نہیں دینی، ترجیح دینی ہے رب دے قرآن نو اور محمد دے فرمان نو دینی ہے صلی اللہ علیہ وسلم۔ حتیٰ کہ میرے والدین نے مخالفت کی تھی، میرے پہن براہمہ مخالفت کی تھی، کہندی میں ڈٹ گئی، میں قرآن و حدیث تے عمل کرنا ہے، جدو میرا قرآن میرے نبی دا فرمان مینوں اجازت دیندہ ہے تسی کیوں منع کر دے ہو؟ اچھے طریقے نال کہندی میں انہوں نے سمجھایا، بہرحال معاملہ بن گیا، کہندی میں بڑے فخر نہ دسنی اپنی سہیلیاں نو، اپنی دوستاں نو کہ میں چوتھی بیوی ہاں، میں چوتھی بیوی ہاں، اور انہاں عورتاں نو، انہاں بہناں، انہاں بیٹیاں نو پیغام ہے، اور انہاں لوگاں واسطے بھی جڑیاں اپنیاں بیٹیاں اپنیاں بہناں کران در بڑھیاں کر لیندے نے دنیا دے مطالبات تے، دنیا دیاں ڈیمانڈاں تے، اپنے رسم و رواج تے لوکی کی کہیں گے، چوتھی دور ہے تھے کہ دوسری شادی واسطے کہہ دیئے نا کس نے، تو نہیں شرم نہیں آندی گل کرنے، کی گل کرندے؟ ساڑھی کڑی ویائی نہیں شادی شدہ ہے ہو، ان دے انہیں بچے نے، ہائے ہائے ہائے، لیکن اور بڑیاں دیکھی ہیں، 30 سال 35 سال دے عام عمر ہوگی ساڑھے معاشرے اندر، اور لڑکیاں بغیر شادی تو کرانچ بیٹھی ہیں، اور گناہ ہو رہے نے، اور بڑے جرم ہو رہے نے، ایسے ماپے اپنے روزیاں تے اپنی نمازاں دی فکر کرن، جڑے دنیا دے معاملات نو سامنے رکھ کے ایک گندی سوچ دی وجہ تو اپنا بھی بیڑا غرق کر دینے، اپنی اولاد نو بھی تباہ و برباد کر دے پہ۔ سوچ ویکھو کیسی، رب کیسا مقام عطا کرے گا۔ کوئی بھی معاملہ ہے، یہ نہیں صرف شادی دا، کوئی بھی معاملہ ہے جن دے اندر سوچ پازیٹیو ہوئے گی، سوچ مثبت ہوئے گی، معاملات ٹھیک ہو جان گے۔ اللہ کو دعا ہے جو کچھ میں سنایا تسی سنے ہیں، اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔